ٹھیک ہو خیر خیریت نا اج عید تے اساں عید نماز بھی پڑھنی ہے تے تھوک دکھانے اج دا ماحول ریاب میری جند میں نال ودی ہے تے اے میرا جگر ہے جگر دا ٹوٹا ہے ادھر دیکھو تا نے السلام علیکم دوستو، امید کرے نا تساں بھی ٹھیک ہو سو تے الحمدللہ اساں بھی ٹھیک ہیں تے سب تو پہلے تساں دوستاں کو سارا کو عید مبارک۔ اج عید دا ماحول تھا کو دکھائسوں اپنی مسجد دکھائسوں اج دے سارے جڑے دیہات دا کے حساب کتاب ہے کیویں عید نماز پڑھیں گے کیویں چوکھر قربان تھینن تے انشاءاللہ اج دی ساری ویڈیو نال جڑے رہسو تا بہت ہی مزیدار ساری ویڈیو تھی ہونے والی ہے انشاءاللہ تو کو مزہ آسی تے کہیں برا گوشت کھانا ہوئے آوازو موسٹ ویلکم آو واسی کیسے کھاوے سے بوٹیاں کھویسی چھک کے داسنا بوٹیاں تے بھائی روٹی داسنا بس شروع نہ کر فائنلی اسا عید نماز تے ویلے پئے تے انشاءاللہ اگو مسیت ہی تھوک وانی کے سارا ماحول لکھانے تے بندے شندے مسیت وچ بڑے ویندے پر سارے تے عید نماز دا ٹائم سی گیا سارا 7:30 بجے دا عید نماز دا ٹائم آئی تے انشاءاللہ مسجد وچ پہنچ کے کتا عید نماز تے جی ہاں فائنلی اساں مسجد وچ پہنچ گئے تے بندے شندے آئے بیٹھے تے جوتیاں لہا کے کون ہے پہلے سارے سندے سارے اکٹھے تھے بیٹھے فائنلی کو دھائیں دے پین قربانی دے چوکر کو تے عید نماز پڑھ چھوڑی تے ان سارے بندے جڑے نا چوک تے سارے بیٹھے دے تے اکٹھے ہاں عید مبارک خان صاحب سارا کو عید مبارک کر گنا تے سارے بزرگوں کو عید مبارک خیر چاچا جی لالا سنین چاچا جی چاچا جی سجی جی کھبے ہاتھ نال موبائل نہ تے سجا لالانی دی فرمائش ہے کہ ساڈا بھی ضرور آوے تے او جی کوئی گل نہیں کوئی گل نہیں میرا بس کوئی خوشخبری گڈ نیوز بیڈ نیوز جی گڈ نیوز کوئی بیڈ نیوز یہ کنڈر کھولے پے انشاءاللہ اچھا یہ بہت بڑے سوچ لگدا ہے بھی 3 بجے بن ہوئے سارے اچھا اچھا موجی لبا کونی اچھا اگر موجی لا پون تا شاید کھا گن نال سویلے لیکن ہن سب نہیں لگدا بھی کھا سکو اچھا اب انتظار ہی کھڑے چلو پہلے پھر تنی میں چڑھتے مائن دے دے کرو مائن دے ٹھیک ہے کمورے کیے مائن دے ٹھہر گئے کرو بڑا کا سپا کا وہ سپا کا تے چل میں چل میں ٹھیک ہے ساجی نوں یاد ویسی یار مہربانی کرو با لائک دیتے کرو تے سپورٹ کیتی کرو ساری چینل کو سبسکرائب بھی لازمی کرنا ہے اے ہن اے آدا پہ بندہ میں نہ آدا پیا اے آدا پہ اس دا کا من کے سپورٹ کرو یار سبسکرائب کرو ویڈیو کو شیئر کرو بنا دوستاں نال السلام علیکم دوستو اے میرا سنگی ہے سارے دیوار عید مصروف رہی ہے
جلے شام تھی گئی دین لے گیا اس ویلے میں کو عید ملن آیا کھڑے اس دے کام چیک کرو دیکھ گنا عید ہوندی عید دے وچ مصروفیات تو ہوندی ہر انسان مصروف ہوندا ہے عید وچ یہ تے نہیں آ گیا یہ ہن میں گلا رہندا پہ دیکھو یار ہن تھیندی پے شام دوستو تے انشاءاللہ تو کو ملدے ہیں اگلے ولاگ وچ اللہ حافظ